أعوذ بالله من الشيطان الرجيم پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے تو دشمن مرے تے خوشی نہ کریے تے سجنا بھی مر جانا دیگر تے دن ہو یا محمد اتے اوڑک نو ڈب جانا دیگر تے دن ہو یا محمد تے اوڑک نو ڈب جانا تے چنگی مندی سجنا کولو اتے ہو جاندی سیواری او یار یارا دا گلا نہیں کر دے تے اصل فرید جنا دی یار یارا دا گلا نہیں کر دے تے اصل فرید جنا دی تے تر گئے دلدار دلان دے اتے وطنوں چک مہارا اوے اجڑی بسی اوے نظری آوے تے کنڈ کی تی جد یارا اجڑی بستی او نظری آوے جد کنڈ کی تی جد یارا تے میرو دینو چھڑ گئو سجنا اتے پاگ جو وچ فکیرا اوے پاٹی لیر پرانی مانگو تے ٹنگ گئو وچ ککرا اوے پاٹی لیر پرانی مانگو تے ٹنگ گئو وچ ککرا